ایہہ مہر وریام بہوں بے ایمان ہے۔ میں نہیں آ سریاں دا بے ایمان ہے، سود تے پیسے دیندا۔ شالا نیت دی مار وگو سو، ایڈی پگ بدھی ہوندی سو، ایڈی پگ ہو۔ سر بے ایمانی دی پگ بدھی ہوندی سو، توں پتہ اس تے وس کیویں جانی ہے؟ اگلے سن، اگلے دیہاڑ اتے چودے آئے خسرے، 4-5 من دانا۔ ہلا۔ تے انہاں آکھیا، مہر اسی رات رہنا۔ ہلا۔ ایہہ تے آکھیا، میں تھائیں تسی رہو۔ تے تہانوں کھانا ہی ملسی، تے رہائش ہی ملسی۔ ایہہ مہر وریام آکھیا۔ ہاں، مچھاں نوں تاں شالا نیت دی مار وگو سو، ٹھرکی رہ گیا ہلکا، شالا جناب۔ راتی رہے۔ ڈینہاں اٹھے، نہ انہاں دے دانے پئے لبھن تے نہ جیہڑا ایڈا ٹوپا۔ تے پیا آکھے رات اتھے چوری ہوئی ہے، تے سارا جیہا مال چور لے گئے، تے کوئی میرا وی وچوں مال لے گئے۔ انہاں نوں پیا آکھے؟ ہاں، انہاں نوں پیا آکھے، تسی چور نال لئی ودے آئے۔ او میں اکھیں نال ویکھیا، انہاں دی سرخی، انہاں دی لکائی ہوئی سرخی لئی ودا ہے۔ ہاں، اتھے لگے ہوئے سن۔ ہاں، او میں اکھیں نال ویکھے۔ او پیا آکھے، خسرے نوں گل لا کے تھبی بھری اس۔ ہاں نا۔ جانے میں تاں انجے معلوم ہوندا ہے۔ ہاں۔ بھئی تساں چور اتھوں سدے ہوئے آن تے آ سارے چک دی چوری تساں کرائی، او شودے دانے چھوڑ کے مل گئے، ہر شے جتیاں چھوڑ کے مل گئے۔ پیا آکھے مینوں مہر وریام آندے، میں کیویں بھجاں؟ مڑ تے وٹ تاں دیوے پیا۔ وٹ پیا دیوے، خدا دے وٹ پوے۔ ہاں، شالا نیت دی مار وگو اس بے ایمان، جیہڑا بے ایمان دے اللہ تعالیٰ رستے لمے کر چھڈے نیں۔ ایہدے تاں زیادہ ہی لمے ہو گئے۔ او وی لما بے وقوف۔